اج آیا سلطان عرب دا اج آیا والیاں انداز نال بول پڑی چاہیے اج آیا سلطان عرب دا اج ماشاءاللہ اج آیا سلطان عرب دا اج میری دعوت سارے دیوانیاں میں سارے عاشقاں نوں جڑے عاشق ہونا نبی کریم دا دعوت انہاں نوں ہے اج دے دن وچ چپ رہے تے دکھ بڑا رہنا اس گل دا اج آیا سلطان عرب دا اج آیا کی گل ہے اج سوٹڈ بوٹڈ پہلے ڈریس انج رہندے ہو جویں عید منا رہے ہو میں کیا تینوں نہیں پتا اج آیا سلطان دا جی اج آیا سلطان دا جی اج آیا سلطان اے تاریو تسی نیویں نیویں ہو کے ایک دوجے نوں مبارکاں کیوں دیندے ہو پے اے جنت تیرے وچ لائٹ کیوں ود گئی ہے اے سورج اج کادیاں خوشیاں کرنا ہے پیا اے سفید رنگ لیو چڑیو ملا کے ہون والیو کادی بولی بول دیو بھیا کی آندیاں سارے یا میرے بھائی تانوں نہیں پتا اج آیا سلطان دا جی اج ماشاءاللہ ماشاءاللہ اللہ تانوں میرے آقا دا دیدار نصیب کرا دے اج دا جی اج آیا سلطان اج آیا سلطان عرب دا اج آیا سلطان دا جی اج آیا سلطان اے فضاوا معطر کیوں نے ہر پاسے خوشبوواں دے ہلے کیوں نے اج آیا سلطان دا جی اج آیا ہر مومن دے چہرے اُتے اج شادمانیاں تے خوشیاں کیوں رقص کر رہی نے وہی وجہ ہے اج آیا سلطان عرب دا اج آیا دا جی اج آیا سلطان اے رب دے گھر کعبہ شریف ہر کوئی جھومنا ہے پیا آمنا دے گھر وال کیوں چکنا ہے پیا انہیں آخیا اس واسطے چکنا پیا اج وہ نبی وہ رسول تشریف لے آئے نے جنہ مینوں 360 بتاں کو بات کر دینا ہے میں رقص کیوں نہ کرا میں مجرے وچ کیوں نہ جاواں میں کیوں نہ اوپر جھکا سن لو کعبے دی گل کی ہے اج آیا سلطان جی اج دا جی اج آیا سلطان اج غریباں دے سر اُتے شفقت دا ہاتھ رکھن والا تشریف لے آیا ہے اج یتیم پروری کرن والا تشریف لے آیا ہے اج بیوہ تے مساکین تے مسافراں دا خیال کرن والا آیا ہے خوشیاں کیوں نہ کریے اج آیا جی اج دا جی اج آیا سلطان اے تے مدینہ منورہ والیاں کولوں پوچھو جدوں میرے آقا ہجرت کر کے مدینہ شریف گئے ہر کوئی خوشیاں
پاگاں کرنا ہے گھر سجانا ہے ہو سکتا ہے ساڈا مدنی ماہی ساڈے ویڑے آوے اج ساڈے ول کرم کرن والا آ جائے اج سارے میرے آقا دی اونٹڑی دی بہار نو پھڑدے نے سونیا ساڈے ول محبوبہ ساڈے ول میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے دیوانیوں اے میرے غلاموں چھوڑ دیو میری اونٹڑی دی بہار اینو پتہ ہے میں کتھے جانا ہے ہائے اللہ ناقتی ممورۃ من اللہ یہ اللہ دے حکم نال بندی ہوئی ہے اینوں پتہ ہے میں کتھے جانا ہے ہر کوئی انتظار کرتا ہے سونا میرے وال آئے گا سونا میرے وال آئے گا یہودی پریشان دے واسطے یہ سارے گھر کیوں سجانے ہو پے مدینہ منورہ والے یہی جواب دے دے پے تانوں نہیں پتا اج ساڈے وال اج آیا سنتا چاہیے آج آج رات کسی دی اکھ لگے رحمت کے دروازے کھل جان میرا سونا تشریف لے آوے صبح اٹھ کے دعائیاں دینا ہوے اج میرے وال اج آیا سنتا جی اج جی آج آیا سننا سویا کبھی وہ بھی ویلا آوے رسری اٹھے فجر ویلے گلی گلی محلے محلے نگر نگر جگہ جگہ ہر جگہ اعلان کردا ہوے اج دی رات بڑیاں رحمتاں والی رات سی یہ گھڑیاں بڑیاں پیاریاں سن جدوں رسری دی اکھ لگی رحمت دے دریچے کھل گئے مدینے دے تاجدار میرے خواب اندر میرے بیڑے اندر تشریف لے آئے میں ہو کا دینا پھرا میرا بیڑا بھی خوش نصیب ہے میری سوچ بھی خوش نصیب ہے میری آنکھاں بھی خوش نصیب نے جنہ اج رات ماہی دا دیدار کیتا ہے میں بھی یہ ہوئی آندا ہواں گا اج آیا سننا جی آج آیا سننا جی آج میرے مدنی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ تشریف لے آئے پھر سواری نے ایک اس گھر دے اگے جا کے اپنا گوڈا لایا جنوں حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ کا گھر آ گئے نے جدوں انہاں دے ویڑے میرے نبی تشریف لے گئے صحابہ دا جمع غفیر مدینہ منورہ والے آندے نے اے ابو ایوب انصاری خوش نصیب پاگاں والا ہے اساں تے پیسے نال گھر سجائے مکان سجائے آلہ آلہ بلڈنگاں سجائیاں پر تیرے پاگاں تو نصیب مدنی تیرے ویڑے تشریف لے آئے تے جناب ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی تے ہوئی ہو کا دے دے ہوں گے اے مدینے والیوں میں مبارکاں دیو اج آیا سننا جی آج